برانی شریف چے صحابہ کرام دے دے بیٹھن حسین دا نانا وضو بیٹھا کریں دے صحابہ کرام ڈٹھے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم وضو کنے فارغ تھے تے جڑا پانی بچا ہویا ہا میرے کریم نبی دے وضو مبارک دا جڑے پانی نال زہرا دے پاک بابے وضو کی تہا وہ بچا ہویا پانی صحابہ کرام نے چاہ کے اپنے چہرے تے مارن شروع کر دیتے جسم تے لامن شروع کر دیتے میرا آقا فرمے دے وہ کیا کریں دے بیوے آدن جیند جیویں تو چنگا لگ دائی ایویں تیرے جسم نال لگا ہویا پانی بھی چنگا لگ دے سونا نبی مسکرا پہ فرمایا ایہا محبت توڑی میرے نال تا تساں جنت جی میرے نال ہو سو وال میرے نبی فرمائے صحابہ سن گنو تساں بھی جنت جو میرے نال ہو سو تے اے بھی قیامت تک میرے امتی سن گنن جیڑا میرا امتی سچ بولے سی او بھی میرے نال ایویں جنت ہو سی جی میں تساں میرے نال ہو سو جیڑا امانت خیانت نہ کرے سی بلکہ امانت کو امانت سمجھ کے سنبھلے سی آقا فرمیدن جی میں تساں جنت میرے نال ہو سو امانت امانت دا خیال کرن والا بھی میرے نال جنت ہو سی یا رسول اللہ بیا کیڑا ہے فرمایا جیڑا اپنے پڑوسی نال اپنے ہمسائے نال چنگا سلوک کرے سی او بھی میرے نال جنت میں ہو سی جی میں تساں جنت بیسو سوان والے سامعین موبائل دے ذریعے لہراں دی آواز دے ذریعے سنن والے لوگوں ہن ساکوں پانی تا نصیب کہیں نہیں مگر ساکوں پڑوسی تا وقت بھی نصیب ہیں میاں پانی تا حضور کریم دے وضو والا تا ساڑے نصیب وچ نہ ہویا مگر اساں اپنی زبان نال سچ تا بول سکتے ہیں او میاں حضور کریم نال لگا ہویا پانی تا ساڑے نصیب وچ نہ او تا صحابہ کرام دے نصیب وچ لیکن ساکو کوئی امانت لے بنے روپیہ تے اساں کو دھیلا نہ بنو روپیہ ہی رکھوں چا لکھ دے بنے تا لکھ دی امانت کو امانت بنا کے اندر خیانت نہ کروں تا او صحابی جڑے حضور کریم دے جسم مبارک والا پانی اپنے چہرے تے ملے دے ہن او جنت جو ویسن تا تو بھی تا امانت خیانت نہ کرن والا امانت کو امانت سمجھانا والا تو بھی جنت جو ویسن اللہ تو کو میں کو عمل دی توفیق عطا فرماوے سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں